رسول نانا سونے حسین کا تعارف کروا رہی ہوں، توجہ کرو سب چلا ایمان دا دوسی۔ رسول نانا بابا علی اجے بھی پوچھے دے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھے دے حسین کی اجے بھی پوچھے دے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھے دے حسین کی اجے بھی پوچھے دے حسین کی حسین دی ماں نبی دی تھی اجے بھی پوچھے دے حسین کی اجے بھی پوچھے دے حسین کی حیران سب یزید ٹولے بغیر تڑ دو حسین بولے حیران سب یزید ٹولے بغیر تڑ دو حسین بولے بغیر تڑ دو حسین بولے شہید علی زندگی اجے بھی پوچھے دے حسین کی اجے بھی پوچھے دے حسین کی آؤ ایمان والو قابل غور شیر کہنا جانا سفر بھی جس دے نار کرنا کوئی نہیں صابر حسین ورگا کوئی نہیں صابر حسین ورگا لڑا کے سب کچھ کی سی اجے بھی پوچھے دے حسین کی اجے بھی پوچھے دے حسین کی بالکل نام شنا بجا رہے ہیں ابو سبحان اللہ بہت آخری دو شیر قابل غور کہنا چاہنا حسین بھائی حسن دا پیارا حسین بھائی حسن دا پیارا ماہر بھی بطول دارا اوے ماہر بھی بطول دارا باپ جس دا سونا علی اجے بھی پوچھے دے حسین کی اجے بھی پوچھے دے حسین کی اور حسینیوں میں دسنا چاہنا صحابہ والا بیت وچ پیارا آیا وچارا توجہ کہنا چاہنا صدیق موڈھے تے جا کے رسیا نال سینے دے لاگے اوے تیو صدیق اکبر ہے لوگو تے جیندی مہر تے آمد چڑھیا ساری خلقت تو پہلے جس کلمہ رسول دا پڑھیا روز حشر شرمندہ ہوسی جیڑا نام صدیق تو سڑیا چمتریو حقدار جنت دے جن لڑوی صدیق دا پھڑیا صدیق موڑے تے جا کے رسیا نال سینے دے لا کے رسیا نال سینے دے لا کے رسیا حسین شکل محمد اجے بھی پوچھے دے حسین کی مختصر کرا آخری شیر سیدنا فاروق اعظم عمر دے پتر